اے حقیقت بات ہے گزارا نہ ہوتا. وہ حقیقت گل ہے کڑی منیر بھائی. وہ حقیقت بات ہے گزارا نہ ہوتا. یہ عربی ڈھول دا یار دوارا نہ ہوتا. یہ عربی ڈھول دا یار دوارا نہ ہوتا. صدیق عمر عثمان کدی نہ وسدے رب دی دید تے شایانو ترس دے. جے کر رب دے یار دا نظارہ نہ ہوتا. جے عربی ڈھول دا یار دوارا نہ ہوتا. دوارا نہ ہوتا. اور شاعر آدھا کہ لوگ نعتاں تے پابندیاں لیندے. شاعر کے آکھنا چاہتا ہے کہ نعتاں تے پابندیاں لانیاں چھوڑ دیو. نفرت نو لمے دے پاسے لوڑ دیو. کیونکہ نعت نہ ہوندی قرآن دا سپارہ نہ ہوتا. جے عربی ڈھول دا یار دوارا نہ ہوتا. آخر تے جناب مولا کائنات پاک علیہ السلام دینا کلام کا اشعار اور جناب صدیق اکبر دی شان دا ایک شعر. ولیاں دے سردار علی دا